الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وعلى آله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما حضرات
میں اس وقت دی نزاکت اور قلت دے پیش نظر کسی لمبی چوڑی تمہید دی طرف نہیں جانا چاہتا. میرا اج دا موضوع ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے امت پر حقوق. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے امت پر حقوق یعنی کی حق نے ساڑھے تھے نبی علیہ السلام دے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سانو اللہ دی توحید دسی اور اپنی رسالت تو آگاہ کیتا. نماز پڑھن دا ول دسیا، زکوٰۃ دین دا ول دسیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو روزہ حج جہاد قربانی دیگر احکام اور مسائل نوافل اور فرائض ساڑھے تک پہنچائے، سانو سکھائے. کھانا کھان دا ول دسیا، پانی پین دا ول دسیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سون دے طریقے دسے، اٹھن دا ول دسیا. نکاح کرن دا ول دسیا. اولاد دی تربیت سکھائی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دین دا ہر طریقہ دسیا، ہر سلیقہ ساڑھے تک پہنچایا. جس پیغمبر دے کیا اتنے احسان نے ساڑھے ہوتے، کیا اس مصطفیٰ دا بھی ساڑھے تے کوئی حق ہے کہ نہیں؟ بے شمار حقوق نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ساڑھے ہوتے امت ہوتے لا تعداد حقوق نے. میں اگر بیان کراں تو ایدے واسطے بڑا وقت درکار ہے. نمبر ایک، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساڑھے اتے نا، ہاں ساڑھے اتے حق کے وے کہ نبی پاک نو رسول منیا جائے. سانو چاہیے کہ اسی اس بات دا اقرار کریے کہ نبی پاک رب دے بندے نے اور اللہ دے سچے. کیوں جی گل من دے ہو، تسلیم کر دے ہو؟ پہلا حق نبی پاک دا.
کہ نبی پاک نو بندہ منیا جائے اور رسول منیا جائے. بندہ اور رسول وہی ہوندا ہے جڑا عبد ہوئے. عبد اور رسول. پڑھو خذرا. اشہد ان لا الہ الا اللہ. اگے کیے واشہد ان محمدا عبدہ ورسولہ. میں گواہی دینا وا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے تے او دے سچے رسول نے. اے عبد دے نال نال رسول من میرے مصطفیٰ نو. فَآمِنُوا بِاللَّهِ اگے کیے وَرَسُولِهِ. ایمان لاؤ اللہ دے نال تے او دے رسول دے نال. وَالنُّورِ الَّذِي أَنزَلْنَا وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ. ایمان لاؤ اللہ دے نال تے او دے رسول دے نال. والنور الذی انزلنا. اس نور دے نال جڑا سی اپنے رسول تے نازل فرمایا وہ کی ہے قرآن. قل یا ایوہ الناس انی اگے کی ہے رسول اللہ الیکم جمیعا. کہہ دیو اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ دیو. یا اللہ کنہاں نو کہہ دیاں؟ عرب والیاں نو؟ فرمایا نہیں. عجم والیاں نو؟ نہیں. شرق والیاں نو؟ غرب والیاں نو؟ شمال والیاں نو؟ جنوب والیاں نو؟ فرمایا نہیں. یا اللہ پھر کنہاں نو کہہ دیاں؟ سونیا قل یا ایھا الناس. سارے لوگاں نو کہہ دیو. کی کہہ دیا؟ فرمایا انی رسول اللہ الیکم جمیعا. میں تھوڑے سارے وال اللہ دا رسول بن کے آیا ہوا. نبی پاک نو رسول منیا جائے، پیغمبر منیا جائے، نبی منیا جائے، آخری نبی منیا جائے، آخری رسول مصطفیٰ دا امت حق. سانو چاہیے کہ نبی پاک نو آخری رسول منیے. جو جی من دے ہو کہ نہیں؟ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم. سبحان اللہ. آج میرا دل کردہ ہے میں تنو قرآن بڑا ہی سنا ہوا. ما کان محمد اچھی کہہ دو نا صلی اللہ. جنہی دے تو سارے نہ بولے میں جمعہ نہیں شروع کرنا. ادھا ٹیب لگا ہی تھا تسی میرا. پڑھو نا ذرا بولو ذرا درود پاک. ما کان محمد صلی اللہ علیہ وسلم ابا احد من رجالکم. اگے کیے ولیکن رسول اللہ ہے وخاتم النبی.
اور بھی رسول نے، نوح بھی رسول ہے، اس عہد دا مانا ہود بھی رسول، صالح بھی، بولو، لوط بھی، شعیب بھی، اچھی بولو، ابراہیم بھی رسول، جناب زکریا یحییٰ بھی رسول، جناب موسیٰ بھی رسول، جناب عیسیٰ بھی رسول، لیکن میں قربان جاواں وَلَٰكِن رسول اللہ، نبی پاک دا حق امت، امت نبی پاک نو اللہ دا بندہ مننے تے نال رب دا رسول ہی نہیں آخری رسول مننے، وَلَٰكِن رسول اللہ وَخَاتَمَ النَّبِيِّينَ، اے سارے رسول نے، لیکن رب نے آخری رسول دنیا اندر بنایا تے میرے محمد مصطفیٰ نو بنایا صلی اللہ۔ آخری رسول کون ہے؟ جناب محمد۔ من دے ہو؟ کیویں من دے ہو؟ تانوں کنے دسے ہے؟ تانوں کنے کیا ہے؟ اللہ۔ صحابہ نے مصطفیٰ نو رسول منیا، ویکھ کے منیا، نبی پاک دے معجزے ویکھے، ابو بکر نے مصطفیٰ پیچھے نمازاں پڑھیاں، مصطفیٰ دے نال مل کے جہاد کیتے، نبی پاک دے واز سنے، نبی پاک دیاں تقریراں سنیاں، میرے محمد دی زبانو قرآن سنیا، ابو بکر نے تے مصطفیٰ نو رسول مننے ہی مننے، عمر نے تے نبی پاک نو رسول مننے ہی مننے، عثمان و علی نے تے رسول مننے ہی مننے، صحابہ نے تے مننے ہی مننے۔ مزہ تے اس گل دائے نہ نبی پاک نو ویکھیا، نہ نبی پاک دیاں وعدہ سنیا، نہ مصطفیٰ دے چہرے دے دیدار کیتے، قرآن پڑھیا، حدیثاں پڑھیاں، اکبر اسد دے وعد سنے تے بن ویکھے ہی میرے محمد نو رسول من لیا صلی اللہ۔ ایسے لوگاں دے بارے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، توبہ اے توبہ لمن رآنی وآمن بی وتوبہ لمن لم وتوبہ 7 مرات لمن لم یرنی وآمن بی۔ آقا فرماندے نے اس بندے نو مبارک ہوئے جنہیں میں نو ویکھ کے میرے تے ایمان لے آندا، انہوں مبارک ہوئے۔ اوہ ابو جہل تے ویکھ کے بھی ایمان نہیں نہ لے آندا، اے مبارکہ ابو بکر واسطے، عمر واسطے، مہاجرین واسطے، انصار واسطے، بلال واسطے، شعیب واسطے، سلمان واسطے، زید واسطے، توبہ لمن رآنی، توبہ لمن رآنی، توبہ لمن رآنی۔ چونیا والیو 14ویں 15ویں صدی اندر اللہ دا قرآن سننے والو ذرا دل لگا کے سنو نا، توبہ لمن رآنی وآمن بی، او شخص نو مبارک ہوئے جنہیں میں نو ویکھیا، میری رسالت نو من لیا، میری نبوت نو تسلیم کر لیا، میری ختم نبوت نو من لیا، میری شریعت نو من لیا، قرآن نو من لیا، میرے دین تے ایمان لے آیا۔ توبہ لمن رآنی وآمن بی، انہوں مبارک ہوئے جنہیں میں نو ویکھ کے میرے تے ایمان لے آندا، وتوبہ 7 مرات لمن لم یرنی وآمن بی، اس بندے نو 7 مبارکہ ہون جنہیں بن ویکھے محمد تے ایمان لے آندا۔ اور کی تانوں چاہیے ہے اور تانوں 7 مبارکہ ہون،
जिन्ना वेख के मुस्तफा नू ईमान ले आंदा, अबू बकर, उमर, उस्मान, अली, मुआविया, है बिलाल, जैद, सलमान, हाँ जी, मुहाजिरीन, अंसार, मक्के वाले, उन्होंने एक मुबारक, उन्होंने एक मुबारक। ते जिन्हां ने बिन देखे मुस्तफा ते ईमान ले आंदा, उची बोलो उन्होंने सुभान अल्लाह। वतूबा सबा मर्रातिन लिमन लम यरनी व आमन बी। और तुसी ते वेख्या ही कुछ नहीं, ना जिबरील नाज़िल हुंदा वेख्या है, ना मुस्तफा दा चेहरा वेख्या, ना सरकार दियां जुल्फां वेखियां, ना मुस्तफा दे दंदान वेखे, ना वही औंदी वेखी, ना जांदी वेखी, ना कुरान उतरदा वेख्या। ते तुसी मन लिया, पढ़ लिया ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर, तुसी ते वेख्या कुछ नहीं ते ईमान ले आए, सहाबा वेख के ईमान ले आए। सुभान अल्लाह, सुभान अल्लाह। बिन देखे फिदा है, ना बोलिया जे तुसी ना बोलिया जे, जेड़े बिन वेखे मुस्तफा ते ईमान ले आए ओ बोलो, जिन्हां ने वेख्या है वो ना बोलो। तुसी वेख्या है ना, है वेख्या है ते नहीं वेख्या फिर बोलते क्यों नहीं? जे वेख्या जो नहीं ते फिर बोलो खां। चलो जिन्हां वेख्या वो ना बोलन। हो सकता है भी तुहाडे जो किसी ने वेख्या होवे, हैं हैं आए हो किसी जुलूस च वेख लिया होए, किसी जलसे च वेख लिया होए, किसी मिलाद च वेख लिया होए, हाँ जी किसी जगह ते वेख लिया नबी पाक नू, असी ते भाई नहीं वेख्या, तां ही ते असी कहने आ बिन देखे फिदा है। बोलो जरा बोलो, बिन देखे फिदा है। हर कोई दीदार का आलम क्या होगा, हाय बिन देखे फिदा है। हर कोई दीदार का आलम क्या होगा। जरा मिल के मेरे नाल कहते जाओ, जेड़े नबी पाक नू अल्लाह दा बंदा मनदे ने ते अल्लाह दा रसूल मनदे ने, जरा मिल के कहो ना बिन देखे फिदा है। हर कोई दीदार का आलम क्या होगा, जब जुल्फ का जिक्र है कुरान में, रुखसार का आलम क्या होगा। ताकते में कहना वा दिल नबी दे नजारे कोल रज दईन। सिद्दीक गार अंदर आ, मैं तेन जुमला दिया, नबी गार अंदर, जरा सुभान अल्लाह कह। सिद्दीक दिया नदरा चेहरे मुस्तफा ते, हाय हाय सिद्दीक दिया नदरा चेहरा एक काला आया, उन्हें आख्या अज मैं सिद्दीक दिया नजरा मुखड़ा मुस्तफा तो हटानिया ने, अज मैं वेखना अबू बकर नू मुहब्बत किन्नी है मुस्तफा नाल, अज मैं वेखना सिद्दीक नू किन्ना को प्यार है। उन्हें कहा अज मैं सिद्दीक दिया नजरा हटानिया ने, अज प्यार दा अंदाजा करना है। उन्हें डंग मारिया सिद्दीक दिया नजरा चेहरा मुस्तफा ते, उन्हें दूजा डंग मारिया सिद्दीक दिया नजरा चेहरा मुस्तफा थे, उन्हें तीजा डंग मारिया बोलो सिद्दीक दिया नजरा चेहरा मुस्तफा ते, वो आप ही कहते मजबूर हो गया दिल नबी दे नजारे कोलो रज दईन। अबू बकर तेनू दर्द नहीं हुंदा, मैं डंग मारना तेनू तकलीफ नहीं हुंदी, सिद्दीक तेनू दर्द नहीं हुंदा। सिद्दीक आंदे, सिद्दीक आंदे और जेड़ा
نبی دی محبت وچ کھو جائے، جڑا مصطفیٰ دے پیار وچ مست ہو جائے، انہوں تکلیف نہیں ہوندی، انہوں درد نہیں ہوندا۔ اوے سپا دے ڈگ بھی او دے واسطے راحت تے سکون ہوندے نے۔ تائیں ابو بکر آندا دل نبی دے نظارے کولو، سپا تو اپنا کام کر، اسی اپنا کام کریں گے۔ صدیق دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں، سونا ایہو جہا جگ وچ لبدا ہی نہیں۔ صدیقہ ذرا نظراں ہٹا لے، میں بار بار جو تینوں ڈنگ مار رہے ہوں، ذرا نظراں ہٹا لے۔ صدیقہ دا او موزیا، اوے سپا میں کیویں چہرے مصطفیٰ تو، میں کیویں مکھڑے مصطفیٰ تو نظراں ہٹاواں؟ کہ تو کیوں نہیں ہٹاوا؟ ابو بکر دے دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں۔ صدیقہ ذرا نظراں ہٹا لے، ابو بکر دے سونا ایہو جہا جگ وچ ہائے ہائے لبدا ہی نہیں۔ پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، او کسے ہور دا بیان تے مینوں ایتھے گل کرن دیو، کسے ہور دا دیدار چنگا لگدا ہی نہیں۔ او آندا کسے ہور دا بیان، اہل حدیث دا نوکراں دے پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا دیدار چنگا لگدا ہی نہیں۔ اوے جڑیاں اکھاں مکھڑا مصطفیٰ تے ٹک گئیاں ہون انہاں نظراں چ کوئی ہور چہرہ جچدا؟ تائیں صدیق آندا کسے ہور دا دیدار، توبہ لمن رانی، جے میں تھی رہا تو جمعہ مک جائے گا۔ توبہ لمن رانی وآمن بی وتوبہ سبع مرات لمن لم یرنی وآمن۔ سرکار نے فرمایا انہوں 7 مبارکہ ہون جنہیں بن ویکھے محمد تے ایمان لے آندا صلی اللہ۔ نبی پاک دا ایک ہور حق سانو چاہیے، اسی ساری کائنات نالوں ود کے مصطفیٰ دا احترام کریے، مصطفیٰ دی عزت کریے، آمنہ دلال دی تکریم کریے، محمد مصطفیٰ دی تعظیم کریے۔ اللہ سنو توفیق دے صلی اللہ۔ اے ویکھو نا رب نے احترام مصطفیٰ دسیا، قرآن سنن دے جی کردے، ادب مصطفیٰ دسیا، رب نے تکریم توقیر مصطفیٰ، توقیر مصطفیٰ، تکریم مصطفیٰ، عزت مصطفیٰ، وقار مصطفیٰ رب نے دسیا، قرآن وچ دسیا، مینوں دسیا، تینوں دسیا، اہل حدیث نو دسیا، اہل سنت نو دسیا، ادنا نو دسیا، آلہ نو دسیا، رب نے سارے نو دسیا۔ یا اللہ تو کیویں دسیا؟ فرمایا میں آدم نو بلایا، یا آدم کہہ کے بلایا، نوح نو بلایا، یا نوح کہہ کے بلایا، ہود نو بلایا، یا ہود کہہ کے بلایا، سہلے نو بلایا، یا سہلے کہہ کے پکاریا، ابراہیم نو بلایا، یا ابراہیم کہہ کے بلایا، موسیٰ نو بلایا، یا موسیٰ کہہ کے بلایا، عیسیٰ نو بلایا، یا عیسیٰ کہہ کے بلایا۔ جدو مصطفیٰ دی واری آئی، رب نے انداز بدل لیا، گفتار بدل لیا، بیان بدل لیا، اور رب نے طریقہ بدل لیا، سلیقہ بدل لیا، دستور بدل لیا، رب نے اصول بدل لیا۔ کیا کیا؟ یا آدم، یا نوح، اور میرے کل وقت نہیں ورنہ ساری آیتاں پڑھ دا، یا ابراہیم، یا موسیٰ، آکھو یا عیسیٰ، یا زکری، یا میرے مصطفیٰ دی واری آئی، رب نے نہیں آکھیا یا محمد، کہ آکھیا قرآن کسے پارے اندر وہ جی یار ملی آندے نے اسی یا محمد کہنا ہے نوابیاں سڑ دے، یہ نہ کی سڑنا ہے ہاں جی، جیڑا مصطفیٰ دی توہین کرے گا سڑنا تے انہیں، اللہ سب نو بچائے۔
اللہ مصطفیٰ دی توہین گستاخی کو سب نو بچائے. کیوں جی کیا کیا رب نے سن ذرا فرمایا یا ایھا النبی یا محمد نہیں نہ کیا کی فرمایا یا ایھا النبی أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. یا ایھا المزمل کہو سبحان اللہ. یا ایھا المدثر. اللہ نے کئی انداز نال مصطفیٰ نو بلایا یعنی رب نے ریجھا نال مصطفیٰ نو بلایا جی ماں دی ہے نا پتر نو لاڈا نال او میرے چنا او میرے تاریا او میرے پیاریا او میرے سنکھیا او میرے سونیا اے رب آندا یا ایھا المزمل یا ایھا المدثر یا ایھا النبی یا ایھا الرسول اگے تر اپنے ہاتھی کر دیتی یاسین یاسین والقرآن الحکیم کا سونے تسی اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا وَيَنْصُرَكَ إِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ ذرا قربان ہو جا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ أَلَمْ نَشْرَحْ لَكَ ذرا سبحان اللہ کہنا أَلَمْ نَشْرَحْ لَكَ اور چونیاں والیا ارد گرد آنے والیا رب نے والے دسیا احترام مصطفیٰ دسیا تقریب مصطفیٰ دسیا ادب مصطفیٰ دسیا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ إِنَّا أَرْسَلْنَاكَ اتھے کیے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین القاب کیسے کیسے کیے خدا نے عطا کیسے کیے خدا نے عطا حضرت رسول پاک کو قرآن میں جا بجا تاہا کہیں پکارا
کتھے قرآن اندر طٰہٰ کہیں پکارا، یاسین کہیں کہا، طٰہٰ کہیں پکارا، یاسین کہیں کہا، حامیم اور نون کہیں والشمس والضحیٰ، مان تھا بنعمت ربک نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإن لك لعلى خلق عظيم میرے آقا مدینے مکے جا رہے ہیں، اللہ تانوں بھی لے جائے، اللہ مینوں بھی لے جائے، میری واری بہتی اچھی آمین آکھی جی، اللہ تانوں ساریاں نوں لے جائے، تواڈے نال مینوں بھی لے جائے، میں کلے نہیں جانا، اللہ تانوں ساریاں نوں لے جائے، یا اللہ جنت بھی جویں بیٹھے ہیں اکٹھے لے جاؤ، مکے مدینے بھی اکٹھے لے جاؤ، اللہ مصطفیٰ دے جنڈے دا کٹھے سانوں ساریاں نوں سایہ نصیب فرما۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے جا رہے ہیں، 1400 صحابہ میرے مصطفیٰ دے نال نے، مکے والیاں نے حدیبیہ دے مقام تے روک لیا، بدبختاں دے نے محمد اسی تینوں مکے اندر داخل نہیں ہون دینا، بیت اللہ دا طواف نہیں کرن دینا، آب زمزم نہیں پین دینا، صفا مروہ دیاں سائیاں نہیں کرن دینیا۔ مکے والیاں نے حدیبیہ دے مقام تے میرے مصطفیٰ نو روک لیا، اپنے ایک سفیر عروہ بن مسعود ثقفی جڑا اگلے سال مسلمان ہو جاندے رضی اللہ عنہ انہوں بھیجیا، آدھے نے اوے عروہ جا ویکیا محمد دے صحابہ محمد دے نال محمد دا کنج ادب کر دینے، کنج احترام کر دینے، او کی رنگ لے کے آئے نے، او کی پروگرام لے کے آئے نے، او کی مشن لے کے آئے نے، او کی عزم لے کے آئے نے، او کی ارادے لے کے آئے نے، او کی مقصد لے کے آئے نے، او چاندے کی نے محمد دے صحابہ آندے کی نے۔ آیا تے واپس گیا، میں بالکل شارٹ کٹ گل کر رہا، آیا واپس گیا کون؟ عروہ تے جا کے آندا ہے بخاری دی حدیث، واللہ حالی مسلمان نہیں ہویا، واللہ لقد وفتو علی الملوک ووفتو علی کیسر و کسرا و نجاشی واللہ ان رأیت ملکن کتو یعظم اصحابہ ما یعظم اصحاب محمد محمدہ صلی اللہ علیہ وسلم۔ عروہ نے اور مکے والیوں میں بڑے بڑے بادشاہ کول گیا ہوا، میں کیسر کول بھی گیا ہوا، میں کسرا دے دربار وچ بھی گیا ہوا، میں نجاشی بادشاہ دے دربار وچ بھی گیا ہوا، پر اج تے میں گلاں ہی انوکھیاں ویکھ کے آیا، اج تے میں رنگ ہی بڑے عجیب ویکھ کے آیا ہوا۔ آدھے نے عروہ سانوں بھی دس تو کی ویکھ کے آیا؟ عروہ آمدہ کہے عروہ ثقفی قریشاں نو جا کے
اور میں شاہ دے شاہی درباراں نو ڈٹھا زمانے وچ ایسی مثال ہی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا اللہ سانو بھی نبی دا یار بنائے مصطفیٰ دے یاراں دا یار بنائے زمانے وچ ایسی مثال ہی نہیں ملدی بولو جویں میں محمد دے یاراں نو ڈٹھا اگے کی ویکھیا ہے عروان دے وضو قطرے گردے او بھج بھج کے پکڑن خدا دی قسمیں شاعر نے بھی اخیری کر چھڑی ہے انہیں بھی ہاتھی مکا دیتی وضو قطرے گردے او بھج بھج کے پکڑن محبت نل مل دے رخسارنو ڈٹھا اگرے تھک دی ایک چھٹنا زیمی اتے میں ایسا کدیوی پیارا نہ ڈٹھا اگے چلیے جمعہ دا ٹائم میں نو نہیں جناب چلن دے رہا میں بالکل مختصر گل کر رہا ہوں اور اگے چلیے آمینہ دلال دا حق اور لوگوں ساری کائنات نالوں ود کے امام کائنات محمد نال محبت کی تھی جائے کر دے ہو اچھا گل دسو تو انہوں اولاد نال پیار زیادہ ہے کہ نبی پاک نال نہیں یار ویخ لیا جائے اولاد پیاری بڑی ہے اچھا جی اچھا ماں باپ نال پیار زیادہ ہے کہ نبی پاک نال جے تو انہوں تھوڑا پیو آکھے یا ماں آکھے نبی نو چھڑ دیو تو پھر کی کرو گے ہیں تو کہہ رہے ہو کہ دلوں تسی کہو اسی او کرانگے جو سعد نے کیتا سی سعد نے کیا سی ماں تو روٹی کھا نہ کھا پانی پی نہ پی جیوے تیری مرضی اور ماں تو ایک ماں ہے تیرے ورگیاں لکھا ماوا ہون میں محمد دی جتی تو قربان کر دیا تسی میں کہو گے نا قُلْ كَانَ آبَاؤُكُمْ قُلْ كَانَ آبَاؤُكُمْ قرآن سن لے ذرا قُلْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ میں قربان جاواں احد دی جنگ بدر دی جنگ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا عبد الرحمن آندا ہے ابا جی جنگ دے میدان اندر بار بار تسی میری تلوار تھلے آندے سو پر میں تانوں اپنا بابا جی سمجھ کے معاف کر دیندا رہیا ابا جی سمجھ کے معاف کر دیندا رہیا جے تسی میرے ابا جی نہ ہوندے میں تلوار مار کے تہاڈا سر لا دیندا میرے صدیق دا جواب سن لے فرما دینے بیٹیا تو تے میں نو ابا دی سمجھ کے معاف کر دیندا رہا میں تینو محبت مصطفیٰ دساں کعبہ دے رب دی قسم اگر تو میری تلوار تھلے آ جاندا میں تینو بیٹا سمجھ کے کدی معاف نہ کردا آمینہ دلال دا دشمن سمجھ کے تیرا گلا کٹ کے زمین تے سٹ دیندا بابا جی آندے نے جنہ دلاں وچ حب نبی دی اللہ سانو نصیب فرمائے آمینہ دلال جناب محمد
میں جلدی جلدی موضوع نو سمیٹدا جا رہا ہوں. جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدی وولدی والناس اجمعین. آقا فرماتے ہیں اس وقت تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا جب تک اپنے ماں باپ اپنی بیوی بچے ساری کائنات نالوں ود کے میں محمد نال بہتا پیار نہ کر لوے صلی اللہ علیہ وسلم. حب نبی دی جس دل اندر حب نبی دی اور جنہ دلاں وچ حب نبی دی چانن نور ایمان عالی شان انہاں دے رتبے تے لنگ گئے آسمانوں تے جس نے نافرمانی کی تھی اللہ سانو محفوظ فرمائے جس نے نافرمانی کی تھی کم کیتے من مانی او قد پار سلامت گئیاں ڈوب گئیاں وچ پانی حب نبی دی جس دل اندر قدم مبارک پاوے انہاں دلاں تائیں قرب حضور درجہ دیتا جاوے. اللہ مصطفیٰ نال صحیح کھری سچی محبت نصیب فرمائے. آؤ ہو رگے چلیے نا نبی پاک دا ساڑھے تے حق اور جدو اختلاف ہو جائے ہو جاندہ ہے کہ نہیں اختلاف تے ماتی دا ہو جاندہ ہے تو مولویاں دا کیوں نہیں ہونا جدو مولوی آپس لڑ پین آج کل تو خیر سیاست دان اگے لنگ گئے نے کیوں جی اینا کیا مولوی لڑ دے نے اینا دے سپیکر بند کر دیو بند ہو گئے ہوئے کہ نہیں ہوئے کہ نہیں اینا کیا مولوہ اینا ملا ملوانے دے سپیکر میں کیا اللو دے پٹھے ہو اے سپیکریں تے لڑ دے سن تسی ٹی ویاں تے لڑن دے ہو اور توڑیاں زبانہ بند کرنیاں شہیدیاں کیا جی مولوی مسیطہ تے لڑ دے سن سپیکریں تھے اے سیاست دان ٹی ویاں تے لڑن دے نے مولوی کدی کدی لڑ دے سن اے ہر گھنٹے بعد ہر منٹ بعد لڑ دے نے دعا کرو اللہ سمجھ آتا فرمائے اور لڑ دے نے کہ نہیں کیوں پی ٹی آلے گالا کر دینا نون لیگ آلے انو نون لیگ آلے انہوں پیپل پارٹی آلے انہوں بلے آلے انہوں مولویاں دی لڑائی وہ تو بڑی تکلیف دی مولوی لڑ دے نے مولوی اور سنو آقا فرما دینا نبی پاک دا امت تے حق جدو مولوی آپس تے لڑ پین پیر آپس تے لڑ پین گدی نشین آپس تے لڑ پین امتی آپس اندر لڑ پین اختلاف ہو جائے جھگڑا ہو جائے کسے گل تے اختلاف ہو جائے کسے مسئلے تے اختلاف ہو جائے اذان دے بارے اختلاف ہو جائے تکبیر دے بارے اختلاف ہو جائے درود دے بارے اختلاف ہو جائے نماز دے بارے اختلاف ہو جائے زکوٰۃ دے متعلق اختلاف ہو جائے کسے مسئلے تے بھی اختلاف ہو جائے ختم شریف تے اختلاف ہو جائے وڈی چھوٹی یارویں تے اختلاف ہو جائے پھر کی کرنا ہے ابو حنیفہ وال نہیں ویکھنا شافی وال نہیں ویکھنا مالک وال ابن حنبل وال اپنے مولوی وال پیر وال مرشد جی وال مولانا صاحب وال مڑے ندی نہیں سننی یہ ندی آکھو گے کی آنا پہ مولویاں دی نہیں سننی جدو لڑ پین لڑائی ہو جائے اختلاف ہو جائے تے مولویاں دی
نہیں سننی، مولویاں وال نہیں جھاکنا، مولویاں وال نہیں تکنا، مولویاں وال نہیں ویکھنا، پھر کی کرنا ہے؟ اللہ دے قرآن لو پوچھ لو فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ۔ کسے وال نہ جایا جے وہابیاں وال جاؤ گے بریلوی ناراض ہو جان گے، بریلویاں وال جاؤ گے دیوبندی ناراض ہو جان گے، انہاں وال جاؤ گے سوروردی ناراض ہو جان گے، نقش بندی ناراض ہو جان گے، جناب قادری ناراض ہو جان گے، چشتی ناراض ہو جان گے، جنوری ناراض ہو جان گے، فروری ناراض ہو جان گے، انہاں جنوریاں فروریاں وال نہ تکیا جے فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ۔ ساریاں نو چھڑ دیو، انہاں نو چھڑ کے اللہ دی من لو تے اللہ دے رسول دی من لو۔ انہاں نو چھڑ دیو کی دی من لو؟ اللہ رسول دی۔ اللہ سنو توفیق عطا فرمائے کہ وہ جی میں نال اتفاق کر دے ہو، اے اختلاف تے نہیں، اے میں فرقے دی گل تے نہیں کر رہا، جدو جھگڑا ہو جائے تسی نہ کھا فرقے اچ پاؤ، نہ کھا کسے مگر جاؤ، کسے دی نہ منو اللہ رسول دی منو۔ حضرت عبداللہ بن عمر ایک پاسے بیٹا ہے، ایک پاسے فرمان مصطفیٰ ہے، ایک پاسے پتر ہے، پتر اے ویکھ لو پتر نو چھڑیا جا رہا ہے۔ ایک دن نبی پاک دی حدیث بیان کر دینے لا تمنعوا نساءکم المساجد اذا استأذنکم الیہا۔ حدیث بخاری دی حوالہ حاضر، اللہ دے فضل نال اکبر اسد با حوالہ گل کر دے، جدوں بھی حوالہ منگو جب تک زندہ وا حوالہ دین واسطے حاضر۔ سالم بن عبداللہ، سالم پتر حضرت عبداللہ دا، عبداللہ پتر حضرت عمر دا رضی اللہ تعالیٰ عنہ، فرماندے نے ایک دن ابا جی عبداللہ حدیث بیان کر دے رہے، اپنی عورتاں نو اپنی بیبیاں نو مسجد تو نہ روکیا کرو، انہاں نو مسجد تے جان دیا کرو، نماز پڑھن تے جان دیا کرو، اعتکاف کرن تے جمعہ پڑھن جان تے نہ روکیا کرو۔ اے نبی پاک دی حدیث ہے، اے جدو حدیث بیان کیتی ابا جی نے تے کول میرا ایک بھائی بیٹھا ہے، او آندہ واللہ لا امنہن، اللہ دی قسم ابا جی اسی تے بیبیاں نو ضرور روکاں گے۔ ابا جی فتنے دا ڈارے، فتنے دا خدشہ ہے، اسی نہیں جانتے نا۔ حدیث پاک کے اندر موجود ہے جناب عبداللہ بن عمر نے پتر نو کھچ کے تھپڑ ماریا، سبحان اللہ، اے آئی نبی دی حدیث، پتر نو تھپڑ ماریا تے فرماندے نے او حدیثو کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَتَقُولُ وَاللَّهِ لَأَمْنَاهُمْ۔ اور بدبختہ میں تینوں نبی پاک دیا حدیثاں بیان کرنا تے تو ہمیں اگو اسی روکاں گے۔ واللہ لا اکلمک ابدا، اللہ دی قسم عبداللہ بن عمر ساری زندگی تنل کلام ہی نہیں کرے گا۔ تو نبی دی حدیث دے سامنے زد وکھانا ہے۔ اللہ ایک پاسے بیٹا ہے، ایک پاسے مصطفیٰ دا، اے ہوئی عبداللہ بن عمر، حدیث بخاری دی۔ ایک دن حجر اسود دے بارے، حجر اسود نو چومنا، استلام کرنا، ہاتھ لگانا بیان کر رہے نے تے نال کہندے نے رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یستلمہ ویقبلہ، میں نبی پاک نو ویکھیا
اللہ دے نبی حجر اسود نو ہاتھ بھی لاندے سن، حجر اسود دا پوسا بھی لیندے سن. تو یمنی بندہ کول بیٹھا ہے، یمنی آندہ ہے عبداللہ بن عمر جی گل تے ٹھیک ہے، آرا ایتا سننا ترا، آرا ایتا ان زہم تو دسو جے پیڑ ہو جائے، پیڑ ہو جاندی ہے نا حجر اسود تے، آرا ایتا ان غلب تو دسو اگر میں مغلوب ہو جاؤں جے میں نہ بوسا لے سکا، میرے اندر ہمت نہ ہوئے. عبداللہ بن عمر نے اگو جڑا جواب دیتا سونے دے پانی نہ لکھ کے لے جا، اجعل ارائیت فی الیمن رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یستلمہ ویکبلہ. بدبختہ ارائیتا دسو ویکھو دسو، یہ جڑی تیری ارائیت ہے نا انہوں لے جاؤ تے پیشا یمن ایتھری تیری ارائیتا چلنی. میں نبی پاک نو اپنی اکھاں نال ویکھیا، نبی پاک حجر اسود دا استلام بھی کر دے سن، نبی پاک حجر اسود دا بوسا بھی لیں دے سن. اے ہی نبی دی حدیث، اللہ سن مصطفیٰ دی حدیث نے پیار نصیب فرمائے. آخری گلہ کر رہے ہیں امت دا مصطفیٰ تے حق قرآن علیہ فَلَا رَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ. آگے سنیے ذرا، ثُمَّ لَا يَجِدُوا فِي أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. جج مصطفیٰ نو مننے، حاکم مصطفیٰ نو مننے، گل آمنہ دے لال دی مننی ہے. آخری حق نبی پاک دا ساڑھے ہوتے کہ زیادہ تو زیادہ امت مصطفیٰ تے درود پڑھے. اللہ نبی تے درود پڑھنے دی توفیق عطا فرمائے. اور جمعہ دا ٹائم ختم ہو گیا. حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صلی علیہ، میں نسخہ دس جاؤں، من صلی علیہ عشر مرات ہین یصبح وہین یمسی ادرکتہ شفاعتی یوم القیامہ. آقا فرما دینے جیڑا بندہ 10 مرتبہ صبح دے وقت 10 مرتبہ شام دے وقت میرے تے درود پڑے گا، او دے لئی قیامت دے دن محمد دی شفاعت واجب ہو جائے گی. محمد آقا فرمانا جڑا ایک مرتبہ درود پڑھ دے اللہ 10 رحمتہ نازل کر دیندے نے، اللہ 10 گناہ معاف فرما دیندے نے، اللہ جنت 10 درجے بلند کر دیندے نے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرما دینے، آمنہ دلال امام کائنات حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاة. ہر بندہ چاہتا ہے جنت مل جائے، جنت سرکار دا گوانڈ مل جائے. اکبر اسد چاہتا ہے جنت مل جائے، مصطفیٰ دا گوانڈ مل جائے. مولوی چاہتے ہیں جنت مل جائے، مصطفیٰ دا گوانڈ مل جائے. امام چاہتے ہیں جنت مل جائے، مصطفیٰ دا گوانڈ مل جائے. مقتدی چاہتے ہیں جنت مل جائے، مصطفیٰ دا گوانڈ مل جائے. گناہگار چاہتے ہیں جنت مل جائے، مصطفیٰ دا گوانڈ مل جائے. نیکوکار چاہتے ہیں جنت مل جائے، مصطفیٰ دا گوانڈ مل جائے. ساری دنیا چاہتی ہے جنت مل جائے تے جنت آمنہ دلال دا گوانڈ مل جائے. میرے آقا فرما دینے ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاة. لوگو اگر جنت چاہتے
چاہتے ہو جنت وچ میرا گوانڈ چاہتے ہو میرا پڑوس چاہتے ہو آمینہ دے لال فرما دے نے میرے تے دنیا اندر درود کثرت نال پڑھیا کرو جنت بھی مل جائے گی تے جنت وچ محمد مصطفیٰ دا گوانڈ بھی مل جائے گا ان اللہ وملائکتہ یصلون اللہ دے نے میں بھی اپنے مصطفیٰ تے درود پڑھنا تے میرے فرشتے بھی درود یا اللہ تو پڑھنا ہے فرمایا میں پڑھنا یا اللہ یہ نمازاں پڑھ دینے تو پڑھنا ہے فرمایا نا میں نمازاں میری یہ شان ہی نہیں نمازاں تسی پڑھنی ہے نے سجدے تسی کرنے نے کسی اگے چکنا میری شان بولو اللہ دی اللہ نے نہیں آکھیا تسی نماز پڑھ دے ہو میں بھی پڑھنا تسی نفل پڑھ دے ہو میں بھی پڑھنا تسی دعا کر دے ہو میں بھی کرنا تسی حج کر دے ہو میں بھی کرنا تسی زکات دین دے ہو میں بھی دینا تسی قربانی کر دے ہو میں بھی قربانی کرنا اللہ نے کتے نہیں آکھیا قرآن اندر ایک کوئی عمل ہے اللہ فرما دے نے تسی بھی کر دے ہو تے توڑے نال میں توڑا رب بھی کرنا وہ کیڑا عمل ہے پڑھ لو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی دنیا دے لوگ کن کھول کے سن لو ایک کوئی عمل دنیا اندر جڑا میں رب بھی کرنا تے میری مخلوق بھی کر دیئے یا اللہ کیڑا عمل ہے فرمایا میرے مصطفیٰ تے درود پاک پڑھنا تے مومنو میں رب توانو میں آڈر دے رہا ہوا یا ایوہ الذین یا ایوہ الذین آمنوا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما دعا کرو اللہ مصطفیٰ تے درود پڑھن دی توفیق عطا فرمائے اللہ جو بیان کیتا عمل دی توفیق عطا فرمائے اللہ آج دے سننے نو بیٹھنے نو ساڑی سب دی نجات دا ذریعہ بنائے اللہ اپنے گھران دی حفاظت فرمائے اللہ سر اختلافات کو بچائے مصطفیٰ دی سچی محبت اور اللہ توفیق عطا فرمائے نبی پاک دا احترام و ادب اللہ سنو نصیب فرمائے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین